میں مدینے والے دا فرمان پہ پڑھنا سرکار نے فرمایا صحابہ جنت ماں دے قدمہ تھلے اج بھی لوگ کہنے نا سانو رسول کریم نے کج نہیں دیتا قبلہ کاری اشرف صاحب جیس رسول نے ایڈے دور دی جنت لے آگے تیری ماں دے قدمہ تھلے رکھ دیتی ہے تو اجے بھی کہنا سانو رسول کریم نے کج نہیں دیتا باپ دی عظمت دیواری آئی سرکار نے فرمایا جنت دا درمیانی دروازہ تیرا باپ بیٹی دی عظمت دیواری آئی سرکار نے فرمایا صحابہ جڑا دو بیٹیاں دے دو بہنہ دے نال پیار کرے محمد نال جنت ویچے انجی ہوئے جی میں شہادت والی انگلی دے نال والی انگلی ہوندی ہے پتہ چلیا انسانیت کڑی رمض ہے جدے تے نبی پاک دا احسان نہیں ہر باپ تے نبی پاک دا احسان ہر ماں تے نبی پاک دا احسان ہر بیٹی تے نبی پاک دا احسان ہے پتہ چلیا ہر باپ نو نبی پاک دا میلاد منانا چاہیے ہر بیٹی نو نبی پاک دا میلاد منانا چاہیے ہر ماں نو نبی پاک دا میلاد منانا چاہیے میلاد منا کے بس یہی کہنا چاہیے رحمتاں ورتان والا آ گیا میاں صاحب تسی بھی پڑھو رحمتاں ورتان والا آ گیا رحمتاں ورتان والا آ گیا سب نو سینے لاؤن والا آ گیا میرے نبی دی بارگاہ چ نبی دی شہزادی ہوندی ہے سیدہ تشریف لگے ہوندیاں نے طیبہ تشریف لگے ہوندیاں نے طاہرہ تشریف لگے ہوندیاں نے سرکار اٹھ کے ادب بھی کر دینے احترام بھی کر دینے نالے فرمانے نے فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے محمد دے ماں پہ تیرے تو قربان نے اے دے نبی دی شہزادی ہوندی ہے سرکار سینے دے نال لاندے نے حاتم تائی کافر دی بیٹی کیپٹن بن کے سرکار دی بارگاہ چی آ گئی میرے نبی دے کالی کملی بھی چھان دیتی صحابہ عرض کی دی سونیا اے دے نال اینا پیار پہ کر دے ہو اے دے کافر دی بیٹی ہے سرکار نے فرمایا صحابہ ہے تے کسے دی بیٹی ناؤ ہے تے کسے دی بیٹی ناؤ ہے تے کسے دی بیٹی ناؤ اسے واسطے میاں مستنصر صاحب اسی معراج حال چ نبی دا میلاد منا کے اسی سرکار دی رحمت دا ذکر پہ کرنے یا سونے یا تسی تشریف لگے آگئے بیٹیاں نو مقام مل گئے ماما دے درجے ود گئے پیو دا درجہ ود گیا اسے واسطے اسی پڑھنے یا رحمتاں اسی سارے جناب چودھری محمد بوٹا صاحب دی زیر سرپرستی چے حاضر ہاں اللہ تعالیٰ سب احباب دا آنا جانا اپنی بارگاہ قبول شرفیت عطا فرمائے میاں مستنصر صاحب لاہور تو تشریف پورے قافلے دنال تشریف لگے آئی میاں انصر صاحب نے حکم فرمایا میں تکمیل کر دیا حاضر ہاں میرے تو قبل عظیم ثنا خان اپنی حاضری پیش کر چکے محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں وجدان ساؤنڈ سسٹم پورے سیٹ اپ دنال تشریف فرما قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا پروردگار نے ارشاد فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا محبوب اساں تہانو دعا جہنم واسطے رحمت بنا کے بھیجے اللہ نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض فرمایا اے رسولہ دی جماعت اساں بعضیاں نو بعضیاں دی فضیلتاں عطا فرمائیاں
منہم من کلم اللہ فرمایا وچو ایک ہوئے جدے نال اسا کلام کیتا ورفع بعدہم درجات کملی والے دے اسا درجے ہی بلند فرما دیتے سارے نبیاں دے کمال ایک پاسے لیکن محمد دیاں زلفان دے وال ایک پاسے حسن یوسف دم عیسیٰ ید بیدہ داری آنچے خوبہ ہمادارت تو تنہا داری یوسف دا حسن کمال موسیٰ دا عصا کمال عیسیٰ دی پھونک کمال سارے حسینہ دے جمال حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا کملی والے حجر رسول جو نکلے صحابہ سرکار دی محفل سجا کے بیٹھے میری خوشبختی قبلہ استاذ الحفاظ قبلہ قاری اشرف نقشبندی صاحب تشریف فرما حضور تسی میرے کول قریب آ جاؤ میں جناب دی زیارت نال مستفیض ماشاءاللہ میں جناب دے قدمہ دی برکت جڑے جملے بولنے نے اللہ تعالیٰ سانو ساریاں عمل دی توفیق عطا فرمائے ایک دفعہ بولو سبحان اللہ ہاتھ چک کے بولو کونین دے والی صلی اللہ علیہ وسلم اپنے حجر رسول چو نکلے تھے صحابہ سرکار دی میلاد دی محفل سجا کے بیٹھے میرے نبی نے فرمایا صحابہ کی پہ کر دے ہو عرض کی تھی سونیا من علینا بکا اسی اس احسان دا شکر پہ ادا کرنے ہاں جڑا احسان اللہ نے تو آڈی صورتی جو سانو عطا فرمائے سرکار نے فرمایا صحابہ واقعی نبی دا میلاد پہ منا دے ہو عرض کی تھی سونیا تیریاں زلفان دے کنڈلان دے پیچو تاب دی قسمیں اسی تیرا میلاد پہ منانے ہاں نبی پاک نے فرمایا صحابہ دنیا تے بہ کے تسی نبی دا میلاد پہ منا دے ہو رب عرشاں تے بیٹھ کے تو آڈے تے ناز پیا کر دائے سرکار دنیا تے تشریف لگے آون نبی دا میلاد بن دے میرے نبی عرشاں دیاں سیرہ کرن جان نبی دی میراج بن دی اسی نبی دے میلاد تو بھی صدقے نبی دی میراج تو بھی صدقے اللہ کریم نے کمیں کتھے کتھے نبی دا میلاد بیان فرمائے جے تسی ایک دفعہ بولو سبحان اللہ میں پڑھ دے میں قرآن بھئی نہ بھئی مترہ والے ہو ایڈی ٹھنڈی سبحان اللہ نہ پڑھیا نہیں جاندہ جدہ ہاتھ ہے جڑا نال لے کے آیا او ہاتھ چک کے بولے سبحان اللہ میں دعا کرنی ہے یا اللہ جڑا اچھا بولے اسے مہینے عمرہ کرن جاوے جڑا اس تو اچھا بولے قبلہ قاری صاحب دی زیر سرپرستی جاوے جڑا بلند آواز نال بولے اپنے مرشد نال ہی جاوے جڑا بلند آواز نال بولے کملی والے خواب دے وچ آ کے زیارت ہی کرا جان پروردگار نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل کدھر فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین کدھر فرمایا یا ایوہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیرا انہا دا ترجمہ کر لیے دے ای بین دے آگیا سونا کملی دی چومہ مار کے جدیاں راما بڑے ویکھ دے رہ گئے آگیا سونا کملی بچوں میں مار کے جدیاں راما بڑے ویکھ دے رہ
گئے اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین ترجمہ کر لیے تے ای بن دے آ گیا سونا کملی دی چومہ مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے نیویاں دا پرونا ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دے رہ گئے اللہ نے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا اللہ نے اپنے محبوب نو شاہد بھی بنایا ہے اللہ نے اپنے محبوب نو مبشر بھی بنایا ہے اللہ نے اپنے محبوب نو نذیر بھی بنایا ہے اللہ نے اپنے محبوب نو دائی اللہ بھی بنایا ہے انی ویاں دا پرونا ہاتھ چکو دے پڑھو انی ویاں دا پرونا ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دے رہ گئے نیویاں دا پرونا منو چودھری صاحب کہہ رہے ہیں اج اے پڑھو نیویاں دا پرونا اسی تے اے عرض کرنے کملی والیا ساڑے کول صدقی ابو بکر ورگا نہیں ساڑے کول عدلی عمر ورگا نہیں ساڑے کول شجاعی علی والی نہیں ساڑے کول صفائی سمان والی نہیں اسی تے متردی گرین میرج حال دی اندر تے پڑھنے کملی والیا جے کرم کر دے میں جے کرم کر دے میں جے کرم کر دے میں تیرا جاندہ کچھ نہیں ساڑا کم بن جاندہ سارے ہاتھ چکے پڑھو نیویاں دا پرونا اے ساڑا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دے رہ گئے نیویاں دا پرونا اے ساڑا نبی کوٹھیاں تے کملی والے دنیا تے تشریف لگے آئے یتیمہ بھی سر چوک لے نیویاں دا پرونا اے ساڑا نبی کوٹھیاں تے چڑھے ویخ دے رہ گئے اجے کملی والے دنیا تے تشریف نہیں لگے آئے میرے نبی دی آون تو پہلے باپ دا ادب کوئی نہیں ماں دا احترام کوئی نہیں لوگ بیٹیاں نو زندہ درگور کر دیں دینے جدو کملی والی آگے سرکار نے فرمایا صحابہ الجنت تحت اقدام الامہات میں کسے چینے چٹھے دا قول نہیں پیا پڑھ دا میں مدینے والے دا فرمان پیا پڑھنا سرکار نے فرمایا صحابہ جنت ماں دے قدمہ تھلے آج بھی لوگ کہنے نا سانو رسول کریم نے کج نہیں دیتا قبلہ کاری اشرف صاحب جیس رسول نے ایڈے دور دی جنت لے آگے تیری ماں دے قدمہ تھلے رکھ دیتی ہے تو اجے بھی کہنا سانو رسول کریم نے کج نہیں دیتا باپ دی عظمت دیواری آئی سرکار نے فرمایا جنت دا درمیانی دروازہ تیرا باپ بیٹی دی عظمت دیواری آئی سرکار نے فرمایا صحابہ جڑا دو بیٹیاں دے دو بہنہ دے نال پیار کرے محمد نال جنت ویچے انجی ہوئے جی میں شہادت والی انگلی دے نال والی انگلی ہوندی ہے پتہ چلیا انسانیت ہی کڑی رمض ہے جدے تے نبی پاک دا احسان نہیں ہر باپ تے نبی پاک دا احسان ہر ماں تے
نبی پاک دا احسان ہے، ہر بیٹی دے نبی پاک دا احسان ہے۔ پتہ چلیا ہر باپ نو نبی پاک دا میلاد منانا چاہیے، ہر بیٹی نو نبی پاک دا میلاد منانا چاہیے، ہر ماں نو نبی پاک دا میلاد منانا چاہیے۔ میلاد منا کے بس یہی کہنا چاہیے رحمتاں برتان والا آ گیا۔ میاں صاحب تسی بھی پڑھو رحمتاں برتان والا آ گیا، رحمتاں برتان والا آ گیا، سب نو سینے لاؤن والا آ گیا۔ میرے نبی دی بارگاہ چ نبی دی شہزادی ہوندی ہے، سیدہ تشریف لگے ہوندیاں نے، طیبہ تشریف لگے ہوندیاں نے، طاہرہ تشریف لگے ہوندیاں نے۔ سرکار اٹھ کے ادب بھی کر دینے، احترام بھی کر دینے، نالے فرمانے نے فدا کی امی و ابی یا فاطمہ، فرمایا فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے، محمد دے ماں پہ تیرے تو قربان نے۔ اے دے نبی دی شہزادی ہوندی ہے، سرکار سینے دے نال لاندے نے، حاتم تائی کافر دی بیٹی کیپٹن بن کے سرکار دی بارگاہ چ آ گئی۔ میرے نبی دے کالی کملی بھی چھان دیتی، صحابہ عرض کی دی سونیا اے دے نال اینا پیار پہ کر دے ہو، اے دے کافر دی بیٹی ہے۔ سرکار نے فرمایا صحابہ ہے تے کسے دی بیٹی نہ ہو، ہے تے کسے دی بیٹی نہ ہو، ہے تے کسے دی بیٹی نہ ہو۔ اسے واسطے میاں مستنصر صاحب اسی معراج حال چ نبی دا میلاد منا کے اسی سرکار دی رحمت دا ذکر پہ کرنے یا سونے یا تسی تشریف لگے آگئے، بیٹیاں نو مقام مل گئے، ماما دے درجے ود گئے، پیو دا درجہ ود گیا۔ اسے واسطے اسی پڑھنے یا رحمتاں ہن میں نہیں تساں پڑھنے رحمتاں برتان والا آ گیا، سب نو سینے لاؤن والا آ گیا، رحمتاں دی نوری چادر تان کے آقا تساں وسایا، ہاتھ چکو دے پڑھو آقا تساں وسایا، اجڑیانو اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، آقا تساں وسایا اجڑیانو آن کے، آقا تساں وسایا اجڑیانو۔ بس بھائی بس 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 ماشاءاللہ۔ گرامی قدر حضرات، اللہ نے ایڈا سونا بنا کے بھیجیا، لوگ ویخ دے مصطفیٰ نو رہے تے من دے خدا نو رہے۔ حسن ہوئے نا عمر صاحب تے عشق چل کے آ جاندے ہیں، حسن بھی انجدہ ہوئے کہ بنان والا سامنے بٹھا کے آکھے تیری قسم تیرے ورگا تجھا نہیں بنایا۔ پھر حسن دی نگری دا تاجدار اپنی جگہ تے بیٹھے، ابو بکر آئے صدیق بن گئے، عمر آئے فاروق بن گئے، عثمان آئے ذوالنورین بن گئے، حسن دی نگری دا تاجدار اپنی جگہ تے بیٹھے۔
عشق چل چل کے پہ آؤں دے عشق کدے کرن دے ٹپیاں تو آ رہا کدے اویس بن کے آ رہا بلال بن کے آ رہا عشق دا نام کدے ابو بکر عمر عثمان او کسی نے آکھیا سی نینن میں جو آن بسو میں نینا جانپ ہی لوں نہ میں دیکھوں اور کو نہ تو ہی دیکھن کو میں تیرے ول ویکھاں تو میرے ول ویکھیں نہ میں کسے ول ویکھاں نہ تو کسے ول ویکھیں اسے عشق دا ترجمہ عارفان دے سلطان نے اپنے قلم دی نوک تے رکھ کے بیان فرمایا عارفان دے سلطان نے آپ فرمانے نے عاشق ہوئے کماوے دل رکھی وانگ پہاڑ ہو دل رکھی وانگ پہاڑ ہو سے بدیا ہزار والا میں کار جاوی باغ پہاڑ ہو منصور جائے ایٹک سولی چاڑے جیڑے واقف کل اسرار او سر سجدیو نہ چکی ہے میرا پیر باہو پامے کافر کین ہزار ہو عاشق ہوئے عشق کماوے دل رکھی وانگ پہاڑا سہ بدیاں ہزار اولاوے بابا بولے شاہ بولے تے ہاتھی مکا چھڑی آپ فرماندے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کو راوے خدا جتھے جاوے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا اللہ نے اپنے محبوب نو رحمت بنا کے بھیجیا فضل بنا کے بھیجیا نعمت بنا کے بھیجیا احسان بنا کے بھیجیا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا کملی والے آقا علیہ السلام دی امی جان مدینے تے مکے چ سیدنا عبداللہ مکے چ عبداللہ جیسا سونا کوئی نہیں تے مدینے چ سیدہ آمینہ جیسی حسین عورت کوئی نہیں وقت دے تقاضیاں دے مطابق نکاح ہو گیا 3 مہینے اجے نکاح نو گزرے نا تے سیدنا عبد المطلب اپنے بیٹے عبداللہ نو کول بٹھا کے فرمان لگے بیٹا عبداللہ تسی شادی شدہ کو کاروبار کرو سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے بابا جی میں حکم ہوئے فرمایا تجارت دا قافلہ جا رہی ہے اس دفعہ قافلہ تسی لگ کے جاؤ سیدہ آمینہ دے کولو اجازت لئی تے مدینے تجارت دی غرض دے نال تشریف لگے گئے مدینے طبیعت دی نسازگی دے باعث آپ دا وصال ہو گیا تے مدینے والی مدینے قبر بنا کے تے مکہ پیغام بھیج دیتا ادھر سیدنا عبداللہ دینے بھی اڈی کا عبداللہ دیاں ایک مصر دا یوسف ہے ایک وادی بطحا دا یوسف ہے ایدے ورگا بھی کوئی نہیں تے ہے ایدے ورگا بھی کوئی نہیں گرامی قدر حضرات ادھر سیدنا عبدالمطلب دینے بھی اڈی کا عبداللہ دینا پیاں کر دینے تے رات بھی اڈی کا مدینے وصال ہویا تے مدینے والے نو پتہ چلیا ہم پیغام کیویں بھیجی ہے کہاں اندے والی صلی اللہ علیہ وسلم دے دادا جی سیدنا عبدالمطلب فرما دینے ایک مدینیوں پیغام آیا عبدالمطلب تیرا عبداللہ ٹر گیا سیدنا عبدالمطلب دینے بھی روندے رات بھی روندے نے تے نالے کہنے نے ٹر گئے نے اے دلدار دلان دے اے وطنہ چکے محران اجڑی بستی اے نظری آوے اے کنڈ دیتی جدیا
سیدنا عبد المطلب روندے روندے سیدہ آمینہ دے حجرے چی آئے سیدہ آمینہ دے سر تے ہاتھ رکھیا فرمایا بیٹی آمینہ صبر کرنا عرض کی تھی بابا کدا صبر کرا فرمایا بیٹی آمینہ جدا اٹھی کیا کرنی ہے انہیں اونا کوئی نہیں سیدہ آمینہ روندیاں تے نالے کہنیا نے عبداللہ کدروں آ جا میں دیجے رج کے وکھی آئی نہیں نالے کہنیا نے لگیاں والے چپ نہیں کر دے پامیں دئیے لکھ دلان سے ٹر گیا چھوڑا پاگے ہن جائیے کیڑے پاسے سیدہ آمینہ دنیں بھی اڑی کا عبداللہ دیاں کر دیاں رات بھی اڑی کا عبداللہ دیاں کر دیاں ادھر سیدنا عبد المطلب نے سیدہ آمینہ نو روندیاں ویکھیا کعبے دی حتیم چ چلے گئے کعبے دے پردے پڑھ کے عرض کی دی کعبے والیا میرا دسا پترا تو لاڈلا چلا گیا ہے میرا سونا عبداللہ چلا گیا ہے میں تے صبر کر جاواں گا آمینہ نو ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جان میرے دل نو بھی سکون آ جائے اتوں ہی آواز آئی عبد المطلب رونا تو تے دو دلہ سکون پیا منگنے اسا آمینہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہی ہوئے گا سیدہ آمینہ فرما دیا نا میں نو عبداللہ دا بھی چھوڑا لے گیا عارف کھڑی فرما دینے جنہ دکھاں وچ دل پر راضی سوکھیوں نہ تھی وارے قبول محمد بخشا کہ راضی رہنا پیارے سیدہ آمینہ فرما دیان رجب دے مہینے دی جمعے دی رات ہے ایک بابا وڈیرا میری خوابی چی آیا آکے کہنے لگا آمینہ بیٹی مبارک ہوئے عرض کی تھی بابا جدہ سائیں بچھڑ جاوے انہوں کا دیا مبارکہ فرمایا بیٹی آمینہ مبارک ہوئے محمدی ماں بنن والی سیدہ آمینہ فرما دیا نے بابا چلیا میں پوچھیا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی آدم علیہ السلام سیدہ آمینہ فرما دیا نے رات ستی سان دکھا دے پہاڑ سویرے اٹھی پتہ نہیں خوشیاں دے پہاڑ کتھوں آ گئے سیدہ آمینہ فرما دیا نے رستے دے جانی آؤ جانوران دا اجڑیاں جاندہ میرے والوے کے پھڑ کے جانور رستہ ہی بنا دیں دے جڑا جانور رستہ نہیں بنا دا دوسری انہوں ہو جمار کے کہنے نے ہٹ جا انہوں راہ دے دے محمدی ماں پیاؤں دی سیدہ آمینہ فرمانیاں نے رستے دے جانیاں پتھر میں نو سلامیاں دے رہے السلام علیکی یا ام رسول اللہ السلام علیکی یا ام رسول اللہ السلام علیکی یا ام رسول اللہ سیدہ آمینہ فرمانیاں نے گزر دیاں 12 ربیع الاول دی راتی آگئی فرمانیاں نے میں گھر چکلی آؤ خیال آیا یا اللہ دنیا دی عامی عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے کوئی آ جاندے میں تے محمد دی ماں واؤ سیدہ آمینہ فرما دیا اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 اچھے لمحے قدیاں عورتاں میرے کمرے چی آ گئی جڑی ساریاں تو وڈیری کہن لگی آمینہ آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا واؤ تیسری کہن لگی فرعون دی بیوی یاسیہ واؤ چوتھی کہن لگی عیسیٰ دی ماں مریم آئی میں پوچھنیا کدھر آیا ہو کہن
لگیاں مقدرہ دے ناز کرنیاں وا محمد دیاں دائیاں بڑھ گیا وا سیدہ آمینہ فرما دیاں چارے عورتاں میرے ارد گرد بیٹھ گیا کملی والا نور خدا بن کے میری گودی چی آ گیا تے دہائیاں پہ گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا بس بھائی منو میاں مستنصر صاحب نے جڑا اشارہ کیتا ہے قابل صد و تقریب میری تقریر دے تقریباً 3 منٹ باقی نے بھائی میاں صاحب دے حکم دے مطابق اسی سارے ماشاءاللہ قاری عبدالقدیر چشتی صاحب تشریف لگے آئے میرے سر دا تاج اسی سارے نبی دا میلاد بناون آئے نا تے ہاتھ تھک جان گلے خراب ہو جان گھر والے پوچھن کی ہویا آکھیا جی نبی دا میلاد بنا کے آئے یہاں ہیں ہن سارے 3 منٹ دا ذرا جتنے بھی کیمرے گن لو تے اپنا مجمع ویکھو تقریباً کچھ نہیں تے 500 بندے تے میری ماما تے میری بہنیں بھی تشریف لگے آئیاں ہاتھ چکو تے پڑھو دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا آ گیا سونا سویرا ہو گیا اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین آ گیا سونا سویرا ہو گیا نبی پاک دی پھپھو حضرت صفیہ فرمانیاں کمری والے دی ولادت ویلے میں بھی آ گئی کمرے جو دیوا بھی بلدا ہے دیوے دی لو نظر ہی نہیں آؤں جدر وینیاں چانن محمد نظری آ رہیا آوازیں آ رہیاں آ گیا سونا سویرا ہو گیا نبی پاک دی پھپھو حضرت صفیہ فرما دیاں سرکار مختون پیدا ہوئے سرکار دا ناڑو مبارک بھی کٹی ہے اٹھا جو سرما بھی لگے ہے خیال ہے گسل دیواں آواز ہے محبوب بھی ساڑا ہے اسان نوا دوا کے بجیا ہے آ گیا سونا سویرا میاں برادران شام نو پوچھیا جانا اے محفل کیوں کرائی جے اسٹیج کیوں بنایا جے قبلہ کاری اشرف صاحب نو دعوت بھی دیتی جے علماء نو بلایا جے اینا یکھن آ گیا سونا سویرا ہو گیا آج لوگ پوچھ دے جھنڈیاں لگانیاں کتھے لکھیاں جھنڈے لگانے کتھے لکھے پڑھو تاریخ دیاں کتاباں جبریل 3 جھنڈے لگے آگئے ایک مشرقی چ لگایا ایک مغربی چ لگایا ایک کعبے دی چھت لگا دیتا پوچھیا جبریل اے جھنڈے کیوں پیا لگانا جبریل بھی کہہ رہا آ گیا سونا اسی قبلہ کاری صاحب اسی محفل کرا کے اسی خوش قسمتاں کہ مدینے والا میاں صاحب ساڑھے تے راضی ہو جائے ساڑھے گناہ چھوٹے تھی ادھی رحمت بڑی سرکار دا ذکر کر کے بس ایک کہنی میں کو جی اے میرا دل بر سونا میں کیویں یوں سنو او ویڑے میڑے اے وڑدا نہیں کئی لکھ وسیلے پار او نام سونی
تینا گن پلے نا میں سونی سونیا تو سابنو سونا میں کوجیاں دی کوجی نا میں سونی تینا گن پلے میں کیویں یار منا ہو ایو فکر ہمیشہ اے رسی میرا کامل باہو کتے پھر بچھڑنا جا بس بھئی ظلف دیکھی ہے کہ نظروں نے گٹا دیکھی ہے لٹ گیا جس نے بھی محمد کی ادا دیکھی ہے میاں انصر صاحب میاں مستنصر صاحب میرے بزرگوار چودھری بوٹا صاحب نے یہ جڑا نبی دا میلاد منا کے دسی ہے کہ اسی نبی دی معراج بھی منانے ہاں نبی دا میلاد بھی منانے ہاں اج لکھاں نہیں اکھیاں دا چاہ تو تھوڑی دیر اور ٹھہر جا رب پوری کی تھی دل دی صدا تو تھوڑی دیر اور ٹھہر جا وآخر دعوان مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام ہم یہاں سے آقا مدینے سنے ہم یہاں سے پکاریں آقا مدینے سنے ان کی اعلیٰ سماعت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام مجھ سے خدمت کے قدسی کہیں ہے امین یعنی کہ وہ ملتان کے مکین جن کی ہر ہر آتا سنت مصطفیٰ ایسے پیرے طریقت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا سبحان اللہ ماشاءاللہ جس طرف اٹھ گئی
میں دم آ گیا اس نگاہ کرامت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ تمام احباب تشریف رکھیے، چونکہ ٹائم کافی ہو چکا ہے، پڑھ دے رہے بڑے تشریف رکھو، کوئی بات نہیں، بیٹھو۔ سبھی حضرات دعا فرمائیں، جو حضرات دور دراز قرب و جوار سے تشریف لائے، اللہ تعالیٰ سب کا آنا جانا اٹھنا بیٹھنا اللہ کی پاک بارگاہ میں دعا اللہ تعالیٰ قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ خصوص بالخصوص الراحت سویٹس انصر محمود صاحب اینڈ برادران، میرے محترم مقام جناب میاں محمد بوٹا صاحب، اللہ تعالیٰ ان کی عمر علم دے اندر و عمر و دراز میں اللہ تعالیٰ سوز و غدا عطا فرمائے، اور اللہ تعالیٰ علم دی برکت دے نال اس ملاد دیاں برکتاں دے نال انہاں دے گھر دے اندر خیر برکتاں دا نزول عطا فرمائے۔ اللہم صلی علی سیدنا سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد خیر الخلائق وافضل البشر والنشر، وصلی علی سیدنا و مولانا محمد بعدد کل معلوم لک، وصلی علی محمد وبارک وسلم صلی علیہ، وصلی علی جميع الانبیاء والمرسلین، وصلی علی کل الملائکۃ المقربین وعلی عباد اللہ الصالحین وسلم تسلیما کثیرا کثیرا برحمتک وبفضلک وبکرمک یا اکرم الاکرمین، برحمتک یا ارحم الراحمین، یا قدیم یا دائم یا حی یا قیوم یا حی یا قیوم یا حی یا قیوم، یا وتر یا احد یا صمد من لم یلد ومن لم یولد ولم یکن له کفوا احد برحمتک استغیث۔ اے رب العالمین احکم الحاکمین، میرے پروردگار عالم، تیرے لاڈلے پیارے محبوب علیہ السلام کی آمد دے اندر یا اللہ جے جو پروگرام اہتمام انتظامات کیے گئے، اور بھائی انصر صاحب دی کاوش میں اے رب العالمین اس کو اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنا۔ اے رب العالمین اپنے حبیب لبیب دیاں زلفاں دا صدقہ، آپ دی آمد دا صدقہ، جتنے بھی امت مسلمہ دے اندر مومنین مومنات مسلمین مسلمات اسپتال چ گھراں چ بیمار نے، مینوں کرنا چ بھی یہ دس رہے سن تے بھائی محمد اقبال فوجی صاحب ان کی پوتری، اللہ تعالیٰ ان کو تندرستی صحت کاملہ عاجلہ نصیب عطا فرمائے، بلکہ سب کو تندرستی صحت کاملہ عاجلہ نصیب عطا فرمائے۔ جو اسپتالاں چ نے گھراں چ نے اللہ ظہور دے میلاد دی برکت دا صدقہ سب کو شفاء کاملہ عاجلہ نصیب عطا فرمائے۔ اے رب العالمین دکھیاں تے دکھ دور عطا فرما، الہ العالمین جو بے سہارا ان کو بہتر اعلیٰ سہارا عطا فرما، الہی بے رزق ان رزق عطا فرما، الہی بے روزگار ان روزگار عطا فرما، الہی عالم اسلام دی خیر عطا فرما، ملک پاکستان اندرونی بیرونی خطرات و محفوظ عطا فرما، خصوص کشمیر بوسنیا فلسطین دے مسلمانوں فتح نصرت کامیابی کا برانی عطا فرما، میدان بدر دا صدقہ شہداء کربلا دا صدقہ یا اللہ وہاں پر اپنی غیبی امداد عطا فرما کے فتح نصرت کامیابی کا برانی عطا فرما۔ اے رب العالمین جتنے دوست احباب دور دراز تو تشریف لے آئے، اے رب العالمین تیری پاک بارگاہ میں یہاں بوڑھے بچے جوان سبھی نے ہاتھ اٹھا کے تیری پاک بارگاہ میں التجا کر رہے ہیں، عرض کر رہے ہیں یا اللہ سب کی جولیوں کو بھرپور عطا فرما۔ حضور کی آمد کا صدقہ ہم سب کو بار بار روزہ رسول کی زیارت نصیب عطا فرما، ہم سب کو بار بار روزہ رسول کی زیارت نصیب عطا فرما۔ اے رب العالمین تنگ دستی دور عطا فرما۔ اے رب العالمین خصوص بھائی محمد انصر صاحب ان کے والدین، اللہ تعالیٰ ان کو صحت کاملہ عاجلہ نصیب عطا فرمائے۔ یہ سالانہ محفل انشاءاللہ ہر سال حاضری دے دی، اور ماشاءاللہ بڑی محبت نال بڑے ذوق شوق بڑے درد نال بڑے پیار نال بڑی محبت نال انصر صاحب یہ ہر سال اہتمام انتظامات کر دینے۔ اللہ سونیا ان قبول فرما کے ان دے کاروبار دے اندر مزید وسعت نصیب عطا فرما۔ وصلی اللہ تعالی علی حبیبی سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا رحمت۔